بیمار کربلا دی بیماری دا صدقہ شفا عطا فرما مالک سر بیمارہ کو ولی اللہ سر امام دی عزت دا صدقہ شفا عطا فرما پہلی اور آخری دعا دے وچو ایک دعا ہادی مہدی امام برحق دے ظہور اجتاجید امام برحق دے ظہور اجتاجید مالک اللہ اب زمانے نے بہت شور مچا رکھا ہے کفر و الحاق کو اپنا ایمان بنا رکھا ہے مالک اللہ جے کر توحید بچانی ہے تجھے بھیج اسے جسے پردے میں چھپا دعامدی قبولیت وسط مل کے صلوات بیٹھے کافی سارے ہو صلوات جی کی پڑھ دے پہ بلند صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے سارے صحبان بلند اللہ صلوات پڑھو اے جناب دا موڈ میں جناب انہیں چھوڑاں دا قصیدہ سنا دوں کیونکہ قرآن ہے انہیں چھوڑاں دا قصیدہ صلوات پڑھو سارے صحبان مل کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن
پیادہ مظلوم وکیل دیکھ مسل مچڑے جدا نکھڑ گئے ماں پیو جو دو ظلم تھی آئے پردے صدے وچے ملیاں چھنگارا ایک چھا بڑا میرے بندہ جڑی ہے نہیں نکلی اچھا میں بتا پڑھا دا میں پیادہ مظلوم وکیل دیکھ مسل مچڑے جدا نکھڑ گئے ماں پیو جو اللہ دارو دو ظلم تھی آئے پردے صدے وچے ملیاں چھنگارا ایک چھا روندے تو میرے دیکھے اللہ سمدے بسدار دے جیڑے پالنے نویس دے ماتھا اللہ دارو ملک سارا دا جی بابا میں لکھتا پڑھ رہا ہوں اور میں صدقے ہوں اور بندے دا سوا میں اسے کو مجلس سمجھدا رے سمدے رے تھدے بستا دے جڑے پھل میں نویس دے ماں اچھا تو سلو پہ ہو تو علی آنیوں دے جاؤ جتنے مکھانی ہے بیچ ہر بندہ اولاد لایا بیچ اے میں جھولی چاہی کھڑا تو سامی جھولیاں پھیلاؤ دعا منگو آمین سارے دل کیا کھائے میں پیادہ شالہ کہنے بال یتیم نہ ہوئے اے فانی جگہ دنیا تھے جنے ماتے پیو عطیفہ تونے آوین نہ دکھا کربلا دا منظر بن گیا جی بابا میں لکھتا پڑھتا رہا ہوں جتنے مکھوڑی میں پیادہ شالہ کہنے بال یتیم نہ ہوئے ای فانی جگہ دنیا تھے جنے ماتے پیو عطیفہ سڑو پہ ہو اندھار بندہ رونے میری جو ڈیوٹی ہے بھیڑ پھرانا لگی بیویالے میں کو آئی بھی امید میرے چند بچڑے ادھے کھاریا عید کھرے سے بیویالی پوشا کا جوڑی اجانی رو کوئی بندے سچے دے بیچ اللہ تعالی یاد رکھے زدہ امید قریب آوے
مالک تو عبادت اپنے پاک دربار دے مالک کی آنسوؤں کا صدقہ مالک جنت جتنے تھوڑے محمین اس طرف آنے تو للت فرماغ الہی درجات تھنوں بلند جتنے بیمار ان بیماری کربلا دی بیماری دا صدقہ مجلس ازاد صدقہ مالک شفائے مالک تو لکھا دا عمد امام تک وصل رہا ہے جناب دا موڑ میں جناب نو دو چار فضیلت مجھے سنا دے کیونکہ میں زیادہ پڑھنا ہی مسائب ہے مالک تھوڑی زندگی دراز فرما گئے آج میرا دل لے اپنے ولی زمانہ حجت دوران دا ذکر پاک سنا دے قوم بن کے نہیں رجیت امام بن کے میرے نال بولنے میرا دل لے میں اج تک اس شہنشاہ دی فضیلت سناوا جندے انتظار اچ خود قیامت رک گئی تھوڑا تھوڑا بولے رہا سو انشاءاللہ سیر حاصل گفتگو ہو سی سورہ حج دے اندروں مالک کا فرمینن الم ترى ان اللہ یسجد له من فی السماوات ومن فی الارض اور ہے نا بابا مالک پہ فرمائنے الم ترى ان اللہ یسجد له من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم والجبال وکثیر من الناس مالک پہ فرمائنے پہ سنی شیعہ بھائیو یاد رکھیں فیصلہ قرآن دے ہو گیا قرآن آخری ہے ہر چیز اللہ کو سجدہ کرتی ہے میں تھکنا نہیں کیونکہ تھکنا تھوڑا معیار ہی نہیں کہروڑ پکا تھا بہت زیادہ معیار ہے میں تھوڑا جہاں الرٹ ہو کے باؤنا ہے انشاءاللہ جتنے عزادارے بیٹھے ہو اور میری دعا ہے یہ ساری مجلسہ ساری عزاداریاں 12ویں شہنشاہ دے دربار اچ قبول ہو اور انشاءاللہ قبول ہیں بھئی قرآن آخری ہے الم تر ان اللہ یسجد له ہر چیز اللہ کو سجدہ کرتی ہے من فی السماوات جو کچھ آسمان میں ہے وہ بھی اللہ کو سجدہ کرتا ہے بس قرآن آخری ہے ومن فی الارض اور جو کچھ زمینوں میں ہے وہ بھی اللہ کو سجدہ کرتی ہے او آخری حلالی تک ہر بندے تک توجہ دی دعوت ہے قرآن آخری ہے والشمس سورج اللہ کو سجدہ کرتا ہے میرے صاحبان اسا نہیں ڈٹھا سورج زمین تے جھک کے آخری ہوئے سبحان ربی العالی و بحمدہ بولو یا پچھلے صاحبان بولو میرے اسا نہیں ڈٹھا سورج جھک کے آخری ہوئے سبحان ربی العالی و بحمدہ آخری حلالی تک توجہ جگی تھی اس جملے تے میری مجلس مکمل ہوئے سی اللہ تعالی یاد رکھے ایسا سورج کو جھکتا نہیں ڈٹھا ہاں علی دی انگلی دے اشارے تے پھردا ضرور ڈٹھا سلام ہے بھئی سلام ہے تو رہتا ایسا سورج کو جھکتا نہیں ڈٹھا علی دی انگلی دے اشارے تے پھردا ضرور ڈٹھا قرآن نے پھر اگلا دعوت بس قرآن بھی آلے والقمر اور چاند اللہ کو سجدہ کرتا میرے صاحبان سنی ڈٹھا قرآن کو جھک دیا چاند کو جھک دیا کہ چاند جھک کے آخری ہوئے سبحان ربی العالی و بحمدہ بولو بھئی کسے جوان ڈٹھا ہوئے یاد رکھے ایسا چاند کو جھکتا اور سبحان ربی العالی و بحمدہ ہی پڑھتا نہیں ڈٹھا کلمہ محمد کا پڑھنا والا بندہ تائید حق ادا کرنے سی عزادارو سچن کو جھکتا نہیں ڈٹھا نبی دی انگلی دے اشارے تے ٹکڑے ہوندہ ضرور ڈٹھا اے ہائے جنالی زمنے بولے حد چھے حیدری وقت قرآن نے اگلا دعویٰ کی گھبرات نہیں گئے بابا جڑے پچھلے صاحبان بیٹھے ہو میرے تے ناراض ہو یا نعرے تا پابندی بس قرآن نے اگلا دعویٰ کی بس پیا فرمینے والنجوم
اور ستارے اللہ کو سجدہ کرتے کہ جوان ڈٹھا ہوئے ستارہ آسمان تو ٹوٹ کے زمین تے آ کے آخری ہوئے سبحان ربی العالی و بحمدہ. میرے صاحبان یاد رکھے اسا ستارے کو جھکدا نہیں ڈٹھا. اور بندہ میرے نالوہ بولے سی کہ گمان آدھلی پڑھ کے دودھ پلائے. عزدار یاد رکھے اسا ستارے کو جھکدا نہیں ڈٹھا. علی دے دروازے تے کمی بن کے آنگا ضرور ڈٹھا. صدقے ہاتھا دی خیر ہوئے بابا. امام زمانہ دے قدمہ تے لگے. بابا نیر شاہ جی دعا ہے نا صحیح. مالک کری زندگی دے راز فرما. اسا ستارے کو جھکدا نہیں ڈٹھا. علی دے دروازے تے کمی بن کے آندا ضرور ڈٹھا. وقت قرآن نے اگلا دعویٰ کیا. قرآن آخری ہے بچے بالو پہاڑ اللہ کو سجدہ کرتے. میرے صاحبان میں تو منت کرے سا کدہیں بھی اس ذات دا سجدہ خدا نہ کرے. کیونکہ اتنی عظیم ذات ہے جے کو پہاڑ سجدہ کرے نا او علی دا اللہ. علی اللہ بولے بھی میرے اسا پہاڑ کو سجدہ نہیں کریں دا ڈٹھا. پڑھے لکھے صاحبان معرفت دا حق ادا کر چھوڑے. عزدارو اسا پہاڑ کو جھکدا نہیں ڈٹھا. مدینہ منورہ دے اندر امام صادق علیہ السلام دی انگلی دے اشارے تے ٹردا ضرور ڈٹھا. زندگی دے راز ہوئے مالک انہا ہاتھا دی خیر فرما. چلو جنہیں چپ کر گئے ہو میں اسے بات تو کو آگاہی کرا چھوڑا. مدینہ منورہ دے اندر امام صادق علیہ السلام صلوات پڑھا امام کی. ایک بندہ ہے اس آنکھیں مولا امام کیا کر سکتے توجہ کرے سوتا انشاءاللہ لطف از. اس آنکھیں مولا امام کیا کر سکتے. امام بے فرمیدن اگر میں جعفر صادق اگر امام چاہوے تو ایجا پہاڑ سامنے کھڑا نا امام اشارہ کر کے فرمائے. اگر امام آکھے تا اے چل بو سے الگ ڈوکے باؤنے بابا. اگر امام آکھے پہاڑ چل بو سے جتنے صاحبان بیچے اوہ بندہ قدمہ تے ہاتھ لاؤ کیا دے مولا منت لاؤ پہاڑ دا چل بھی ہے. سلام ہے جنہیں پہنچ گئے. شہزادہ میں تیرے نال جلتا قید خانے دے درتی ہے میرے اللہ میرے ساہ مقامے ہاں میں جملہ انہ مومنس نہ بڑا ہاں. عزادارو جڑا بچھا نا دروازہ کھولا چھوٹا شہزادہ ایمیں ستا بیجی میں نمازی سجدہ چھوئے نے وڈے شہزادے دوے ہاتھ سر دے رکھے آدھا چاچا گواہ روے میرا برا سجدے دینا چھڑ گئے. مرحبا آدھا چاچا گواہ روے میرا برا سجدے دینا چھڑ گئے. عزادارو مشکور قریب ہے نفس دے ہاتھ لایا. آدھا شہزادہ تیرا بھیرا مر نہیں گیا تیرا بھیرا زندہ ہے. تیرے بھیرا کو ہے تب دلور میں وینا میں مجھ کے ڈاکٹر حکیم گھننا نا. عزادارو وڈا شہزادہ رونا چاچے دے پاس لے کے آدھے چاچا میرا بھیرا ڈاکٹر حکیم دا محتاج نہیں یہ دی بیماری دا نام ہے دکھی امڑی. صدقے صدقے یہ دی بیماری دا نام ہے دکھی امڑی. آدھے چاچا منت لالسا تیری بیوی ہے آدھے ہاں شہزادہ. چاچا تیریاں دھیاں ہیں آدھے ہاں شہزادہ. ہاتھ پر گیا آدھے چاچا میرے دیکھ میں زیادہ سیدہ میں تیری منت کرے نا بیوی اور دھیاں کو گھننا میں کو بھیرا جگہ دے میں تھوڑی جنت عذاب میں نا. عزادارو جنہ یہ گل کی تھی مشکور سلفیہ اپنے گھر دے بچھایا حالت کے لیے انہی بیوی پلانگ تے نہیں مٹی تے بیٹھیے سندلہ موت بدھی بدھیے. عزادارو نے چھا بیوی تو دیکھ کیا دے بھلوی تیرے نال کی بڑھئیے. آدھی آج تری جڑیے حسین دی دکھے پاس ہے لی ماں میری خواب چھا دیئے تے میں کو رو رو کے گل ہی کو کرے دیئے جادو زندان دے بیچے جنت بھی بڑھئے دیئے. صدقے صدقے جاگو زندان دے بیچے جنت بھی بڑھئے دیئے. عزادارو مشکور اٹھا دھیاں دے کمرے چھایا ڈٹھا اندیا دو دھیاں
بیٹھی ہیں یہ صندلہ موت دبدی بیٹھی ہیں تے رونی بیٹھی ہیں مشکور آدھے میرے لال تو آدھے نال کے بڑھئے آدھے بابا جتری جلی ہیں بابا سادے سندی دو بچی آدھی ہیں سب کو رو رو کے آدھے جاؤ زندان دی وچ جنت بھی بنی دیوے سجے بھراؤ کے دن سجے بھراؤ کو کھانے دیو مرحبا مرحبا عزدارو مشکور نال لایا میں مقامہ مین دے قریب آواں مشکور بیوی اور دھیاں کو نال لایا روڑا لے عزدارو مشکور قید خانے تے درتی ہے ہون سرچہ میں ماتم دی دعوت بھی دینا عزدارو حالت کے لیے بڑا شہدادہ میں چھوٹے دا سر جھولیچ پہ بیٹھے تے رو رو کیا دے بیٹھے ہے ویرن تجھو ساتھ چھوڑی ویندے اممہ دا باردہ دے کے نہیں چھوڑے روڑا لے عزدارو قریبین مشکور دی بیوی آگے شہزادے دا سر چاہ کے جھولیچ پایا مشکور دی اندھی آگے شہزادے دے پیر چاہ کے جھولیچ پائے مشکور دی بیوی ڈٹھا آدھی جاگ ماں ملن رہی ہے عزدار ماں دا نام ہے اکھ کھلی انہیں چہرے تے نگاہ گئی سیدہ دل تو میری ماں نہیں تو میری ماں ہوئے ہاں تیرے سر دے چادر نہ ہوئے ہاں آج تریجہ دیئے میں دے دبیاں میری ماں دے سر دے چادر کھوئی نہیں آدھی چادر دے وہ نانو بنا تھوڑے شو صدقے صدقے روڑا لے عزدارو خیامت منظر بہنا رنیاں آدھن جاگ بھیڑی ملن آئی یعنی اگلا جملہ جاگ بھیڑی عید منگن آئی یعنی شہزادے دیا کھلی مشکور دیا آنکھانے سامن دے بدل بنے ہوئے مشکور دو ہاں شہزادہ دے پاس ڈٹھا شہزادو ونیو تھوڑی قیدہ آزادن ونیو تو سبتن دے جر ونیو میں جانا میری قیدہ جانن سارے آنکھوں جب اللہ ہوئے مشکور دا عزدار انہا شہدادہ کو تورا آپ مشکور قتل ہو گئے قید ہو گئے دیاں دیاں قید ہو گئیاں دوئیں بھیڑا چڑ پہ ہن مسائب دا پہلا جملہ کھڑا چاندہ بابا اوہ کوفے دیا گلیاں دوئیں بھیڑا کہیں لکھیں دیوار نال متھا کہیں لکھیں دیوار نال متھا عزدارو قسمت دوہاں بھیڑا میں کو حارس دے گھر گئے نہیں جنہوں نے حارس دی بیوی کو پتہ لگانا دوہاں دے قریبی دوہاں دے چہرہ دے پاسے ڈٹھا کہیں لے بڑے دے چہرے دے پاسے رے دیئے وقت کہیں لے چھوٹے دے چہرے دے پاسے رے کیے آسمان دے مو کر کیا دیئے ہیں لال او مات مر گئی ہو سی جنہ دے ایو جے پودر چرین صدقے عزدارو جدہ یہ جملے ہیں آدھے شہزادو آؤ کھانے کھاؤ آؤ پانی پیو کھانے تیار ہوئے بابا جدہ کہنا کھانے کھاؤ وڈا سید چپے چھوٹا رجرنا انہیں بس سے دیکھ کیا دے آج سب کو کھانے ایویں کھوا آج ایویں وطن دے ساری امڑی کھویں دیئے اے آدھی وطن دے توری امڑی کیویں کھویں دیئے سید آدھر میرے ویر کو سجے زانو تے بلین دی ہے میں کو کھپے زانو تے بلین دی ہے لک میں توڑ توڑ کے موچ پہنی ہے عزدارو حارس دی بیوی ہی کو سجے زانو تے بلے بے کو کھبے زانو تے بلے لک میں توڑ توڑ کے موچ پہنی ہے وڈا سید چپے چھوٹے دے پاس ڈٹھا سید آدھر بھلا ہوئی عرصے دے بعد سب کو دکھی امنی یاد ہوئی سید آدھر دے وطن دے آسے سب ماں ایویں کھانے کھوے دی ایویں پیار کھوے دی مرحبا عزدارو اندی بیوی رجرنی ندی شہزادو کھانے کھا گی دن شہزادو تو نے بستر تیار ہیں ولا سید آدھے بستر دور نہ بنا بستر ہک بنا اے آدھی بستر ہک کیوں بنا ماں ولا سید آدھے مکے تک ماں دے نال میرا چھوٹا بھیڑا سمدہ آئے ہے آواز آئیے ماں نکھڑیے وقت بابے نال سمدہ آئے ہے آواز آئیے بابا نکھڑے ہون میں اپنے بھیڑا کو اٹھیندہ بھی میں آن سمیندہ بھی میں آن ہون بھیڑا کو اٹھیندہ بھی میں آن سمیندہ بھی میں آن عزدارو بستر بن گیا دو میں بھیڑا سم گئے ادھرات دا ٹائم ہویا حارس کمینہ خدای دیتے لانت کرے ایک گھر دے وچ داخل ہے بیوی کو آکے کھانا گھننا ایدی بیوی کھانا گھن نہیں اے ظالم کھانا کھیندا بیٹھا جو چھوٹے شہزادے دی کھا بچ بابا ملنا ہے تلیاں ٹیک کے اٹھا
بابا بابا کر کے رونا شروع کیتا ظالمہ دے کون پہ روندن اندی بیوی آدھی ہمسائیاں دے بال حسین پڑوسیاں دے بال حسین ظالم بیوی دے پاس ریک کیا دے بیوی آدھو ریک کیا دے اگر پڑوسیاں دے بال ہوئے نا انہاں کو چپ کراؤنا نہ ہوئے ادھا ہی میں بروندن جی میں یتیم روندن بیوی دے پاس ڈٹھا آدھا جلدی کر میں کو مکان دی چھاپی دے اے آدھی مکان دی چھاپی کوئی نہیں یہ ظالم بابا پتھر چاہیا یہ آؤ کے پتھر تالے دے مارنا شروع کیتا اللہ درجات بلند کرے ساری کچھی دے سلطان ذاکر بابا صابر حسین شبہ لالے او پڑھ دے ہوندے نظرداروں 1000 میل دے پتر ہوئے نا تے اگر پتر دے کوئی مشکل بنے ماں دے ہاں کو پہلے پتہ لگ ویندے عزاداروں ای پتھر چاہے پتھر تالے تے مارے پتھر تالے تے نہیں عباس دے بھیڑ دے جگر دے لگے بی بی آدھی منگو دعا انشاءاللہ میرے بچڑوں دے خیر ہوئے مرحبا مرحبا کرلا کے رونا لی دیئے دیئے دی سنت عزادارے ظالم اندر داخلے اندھارے دے وچی ظالم ہاتھ مارنا شروع کیتا بابا میں تائی میں پڑھدا رہنا اچانک ہاتھ دو موتیاں دے سران دے بانی پہ اے جیوے جیوے ہاتھ سیندہ آیا تلیاں زمین تو بٹی نہیں آئیاں ای ظالم ایدے زور دے لال ہاتھ چھوڑن چھوٹے شہزادے دی پیشانی زمین تے بانی لگی ہے اڑتے تو دیکھے دے ویرڑ کپڑا ہے کپڑا دے میری پیشانی دو خون نہیں رکدا مرحبا میرا مولا انہ دی مکھان کپڑا لالے ویرڑ کپڑا دے میری پیشانی دو خون نہیں رکدا عزادارو ساری رات ہی ظالم روحاں بھیرامہ کو قید کیتے حارث دی بیوی روایت کریں دیئے جنا حارث دا ظلم بتا ہے نا اے آدھی میں ڈٹھے میں کوئی چھوٹا شہزادہ نظر نہیں آیا اے آدھی میں آسے پاسے ڈٹھے میں کوئی چھوٹا شہزادہ نظر نہیں آیا اے آدھی اچانک میرے دامن کوئی میں چھکائیے میں مڑ کے ڈٹھے چھوٹا شہزادہ میرے کو ہاتھ میں دکھڑا تو رو رو کے گل ہی کو آدھا بچواؤ چاہ سڑی امڑی وطن تو دورے اے ظالم ظلم کریں دے آج سلام نہ ہوئے آج سڑی امڑی ہوئے مرحبا مرحبا آج سڑی امڑی ہوئے بس ہو جوانوں ایک قید کر کے دریاء دے کنارے تے گھننے ظالم دوہاں شہزادہ دے پاس ڈٹھا شہزادو چولے لاؤ عزادارو ممبر دی علمدی قسمے وڈا سید رنے سیدہ دے ظالمان منت بے کھرینے آج دی بھی سب قتل مکر ظالمان دے آج دی قتل کیوں نہ کرا سیدہ دے ظالمان تیاب ڈٹھا ہو سی شہر تو بھن کے دریاء پاکا تو ویدے دائے ہر بھیڑا بھیڑ کوئی دیوڑ بھی ہوئے نے کوئی بھیڑے جڑی دروازے دے کھڑ کے دروازہ دا انتظار کھڑیاں کرے لیے نا سیدہ دے ظالمان دی ڈھل دے سریاں بھیڑا میتا میں مکان دے سیدہ دے سریاں بھیڑا کار دے بیٹھی آدھر جلدی آئی جی بابا میں لوگ کھلو آدھر تو بڑھ دراؤں روڑا لے زدہ دے ممبر دی علمت دی قسمے ظالمہ دے میں تے وہ قتل کریں نا ولا سیدہ دے تو سب قتل کیوں کریں دے ظالمہ دے انعام دلال اچھے سیدہ دے ظالمہ تو سب وے چھوڑ دے دے مقصد بھولا ہوئے سی سادہ مقصد بھولا ہوئے سی اے ظالمہ دے میرا مقصد دے انعام ہے تو آدھا مقصد گیا ہے اور وڈا سیدہ دے تو سب کوفے وچے سے کوفے آلے مکے وچے سے لہو بے شہر وچے سے لہو بے شہر وچے لینا سیدہ دے رکھ دے رکھ دے ایک موسم سیسا مدینے ون کر جوڑا سیدہ دے ایک موسم آلی سب کی امری گونج مل جاؤ صدقے ہو میں انہیں جو میرا دل ہے جنہیں ہو سکتا
चोले लाओ अज़ादारो रूहानी अखने सावन दे बदल बने रहना रोन ले अज़ादारो मेरे देखे जवानी नसीब और जालिम छोटे को तमाचा मारे छोटा मिट्टी दे आ छड़ाया मेरा पढ़ना साने थोड़ा सुनना साने रोन ले अज़ादारो वडे दबी अवस कोई नहीं लगा जालिम ने पासे दी ठेड हुए हाथ सर दे रखे ना रुने दो रो क्या दे यतीम भी है ते असीर भी है ते मान रब दे नाम सवाले कर जितना गुलाम मैं हाजिर हाँ मेरे वीर दे छोड़ दे वाले जड़े रोन भी नियत जलाया सैयदा ने में ख्वामड़ी पारता दितिया है ना चलो छोड़ से मेरे नाले आदि नाम नहीं बाबा हर बंदा खुलाओ खिरोवे रोवण ले अज़ादारो मिंबर दी अलमदी का समय जालिम जनइयो जे वेण कीते जालिमा दे चोले लाओ छोटा दी अखने सावण दे बदल बने भाई जान मिंबर दी अलमदी का समय दोए मंजरे सौ से देरे लगे हुए जनाब मुस्लिम दी अभी इमाम हुसैन ने खोली नजर मामा ईद मुबारक होवी सैयदा दे नाम दे वकील मुस्लिम दी अभी आंखों ते यमनी चादरा मगा देवा आंखों ते यमनी दर मगा देवा अडुए भेण रुने नदन मामा यमनी चादरा दी लोड़े यमनी दरा दी लोड़े सैयदा दे मगदी क्या रे दन मामा सा सदका मगदे अकबर दा तेरे पुत्र दे नाम खिरात जो की दुआ दिए ऐ मामा सदे वास्ते दी वीरात अल्लाह क्या दन सफाई ते मुबारक वीर मिला दे हर बंदा खुला के रोवे दी मेरे सैन कया चाहती है रोन ले अज़ादारो मिंबर दी कसम है सैयदा ने आओ मेरे वकील मुस्लिम दी अनिया मेरी उंगलियां दे दरमियान दे दुए भेड़ा दिठे हालत केड़ी है जालिम दे हथे तलवार है वदा चोला लाई खड़े छोटे दी तड़ियां निकल लिया इस जालिम छोटे को तमाचा मारे वदा छोटे दे खोला आया जितने मखानी अज़ादारो वदा छोटे दे खोला छोटे दे हाथ रखाया रुने सैयद राव क्या दे जे
مالک عبادت